اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سارا موضوع، آج دا سارا ٹاپک، آج دی ساری گفتگو اور آج دا سارا پیغام ہے جو اللہ اپنے بندے نال دوستی رکھ دے، اللہ اپنے بندے نال محبت کریں دے۔ اگر کوئی اندہ عبد کسی ٹائم رات ہوئے یا نہیں وقت دی کوئی پابندی نہیں، ان مالک کو حقل مریں دے پکریں دے تا اللہ جواب دیں دے، او جیڑی شے منگ دے اللہ عنایت فرمیں دے۔ اگر انسان گناہ چ کرے مالک کو دور ہومن پائے ونجے تا مالک اندہ انتظار کریں دے جو میرا بندہ کیر لے ولا میری بارگاہ دی طرف رجوع کرے سی۔ اگر بندہ گناہ کرن تو بعد اللہ دی بارگاہ رجوع چ کرے، نادم ہو ونجے، گناہ دی معافی چ منگے تا اللہ ان دی توبہ کو قبول فرمیں دے۔ خدا شاہد ہے، آئمہ خدا علیہ السلام دی روایات دے وچ مل دے کہ جی میں کوئی شخص تسا ہوں دے تے او کو پانی دی حاجت ہوں دی ہے، ان دا تڑپ ہوں دی ہے پانی مل ونجے، یا کائیں شخص دی کوئی قیمتی شے گم ہو ونجے تے گم تھئی ہوئی شے مل ونجے جی میں خوش ہوں دے، تے ایویں جیڑا بھٹکا ہویا بندہ ہوں دے تے اللہ دی بارگاہ کو دور رہن والا بندہ ہوں دے، جیڑے اللہ دی بارگاہ چ واپس آندے اللہ اپنے بندے دے واپس آمن تے ایویں خوش ہوں دے جی میں کائیں شخص دی قیمتی شے گم ہو ونجے تے اچانک کو مل ونجے۔ دیکھو اللہ اپنے بندے نال کتنی محبت کریں دے، اللہ جی میں سارے نال محبت کریں دے، اسا بندیاں کوئی مالکا اویں تیرے نال محبت رکھن دا جذبہ نصیب فرما۔ والحمدللہ رب العالمین۔